دین کرام اساں سورۃ المعارج دی آیات مقدسہ پڑھیاں جہدے وچ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ بھائی انسان ان الانسان خلق ہلوعا کہ انسان بڑا بے صبرہ بھی ہے تے حریص بھی ہے، لالچی بھی ہے۔ لیکن انہاں آیتاں تو بعد اگے ہے 8 صفات اللہ تعالیٰ نے ایسیاں بیان فرمائیاں کہ او صفتاں جنہاں لوگاں دے وچ پائیاں ویسن او بندہ نہ حریص ہو سی تے نہ او بندہ بے صبرہ ہو سی۔ انہاں چوں اساں پہلی صفت پڑھی ہے، میں اس لیے آکھا ہی تو آگوں بھئی ایک صفت پڑھ دیں، کل سارے کو چھٹی تھی گئی۔ چلو اگلی صفت ہے والذین فی اموالہم حق معلوم للسائل والمحروم۔ سورۃ المعارج دی آیت نمبر 24 اور 25 سے پہلے تو اللہ فرمایا بھائی انسان دی فطرت چے کہ وہ بڑا حریص بھی ہے تے بڑا بے صبرہ بھی ہے، لیکن اس تو بعد فرمایا کہ جڑے نمازی ہی نماز پڑھن والے جڑے فرض نماز پنجگانہ بڑی پابندی نال ادا کرن وہ بے صبرے بھی نہیں تے لالچی بھی نہیں ہوندے، حریص بھی نہیں ہوندے۔ دوجی صفت اے کہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا او مومن انسان ویسے تو بے صبرہ ہے تے لالچی بھی ہے، لیکن جڑے بندے حاجت مند لوگاں دی مدد کرن والے اللہ دے راہ تے دیون والے لوگ یا جڑے سوال کرن والے حاجت مند او جڑے منگن والے سوال کرن والے پتہ ہوئے کہ اے بندہ حاجت مند ہے اس نو دیونا، یا جڑا سوال نہ بھی کرے پتہ ہوئے اے ضرورت مند ہے اس نو دیونا۔ اللہ نے فرمایا کہ او لوگ جڑے میرے راستے دے اتے میری رضا دے واسطے لوگاں دی خدمت کرن، غریب لوگاں نو مسکیناں نو او صدقہ دینن، زکوٰۃ دینن، جڑی شے انہاں واسطے اللہ تعالیٰ نے مقرر کی تھی۔ فرمایا ایسا انسان جڑا میری رضا واسطے میرے رستے تے مال خرچ کریندے وہ بھی بے صبرہ بھی نہیں ہوندا تے حریص یعنی لالچی بھی نہیں ہوندا۔ تاں مما رزقناہم ینفقون متقین دی صفات بھی سورہ بقرہ دیاں ابتدائی آیات پہلی آیات وچ اللہ نے فرمایا کہ اتھے بھی متقین دی صفات اللہ نے بیان فرمائی کہ متقین جڑا رزق اساں دیتا ہے نا لوگاں نو متقین نو، تو متقین اس دے وچوں سارے رستے تے خرچ کرن کیونکہ او رزق سادہ نہیں۔ مما رزقناہم اللہ نے فرمایا اساں انہاں نو دیتا ہے تے اے اللہ دا دیتا ہوا رزق جڑا ہے اس چوں غریباں دا، یتیماں دا، مسکیناں دا حصہ کڈنا جڑے بھی ضرورت مند ہیں تے وہ حق معلوم للسائل والمحروم، حق معلوم زکوٰۃ فطرانہ جڑی شیاں اللہ تعالیٰ نے مقرر کر دیتی زکوٰۃ اتنی دیونی ہے 40واں حصہ یا 2.5% جس نو اسا دیں صدقہ فطر، اور اس کو علاوہ للسائل والمحروم اللہ نے فرمایا بھائی جڑا معین مقدار اسا دسا ہے کہ سارے رستے جتنا دیونا ہے وہ بھی دینن تے اس کو علاوہ بھی دینن۔ لہٰذا دوجی صفت اگر اساں انسانی فطرت جڑی مضموم ہے اچھی نہیں کہ بندہ بے صبرہ بھی ہوئے تے حریص بھی ہوئے لالچی ہوئے چنگی گل نہیں، اس تو اگر اسا بچنا ہے تو وقت اللہ دے راستے تے مال خرچ کروں۔ آخری حدیث مبارکہ ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بھائی تسا زکوٰۃ دیو تھوڑا مال پاک تھی ویسی، اور دوجا فرمایا اپنے رشتہ داراں دے پڑوسیاں دے تے جڑے ضرورت مند ہیں انہاں دے حقوق نو پہچان گنو، انہاں دی مدد کیتی کرو۔ لہٰذا اس گل دے تے بھی عمل کر کے اساں بے صبری تو بھی تے حرص تو بھی بچ سکدے ہیں۔